امام نے فرمایا میرا کام سی تعارف کرا دینا، کوئی اے نہ آکھے مینوں پتہ نہیں سی حسین کون ہے، ہن تقریر ختم ستم گر ادھر آ ہن راجما ادھر آ ہن راجمائے، تو تیر آزما ہم جگر آزمائے۔ اللہ امام علی مقام امام حسین تے تیراں دی بارش ہو گئی، کیا بات، ہر پاسے تیرا ہے، امام تلوار چلا رہے نے، دشمن گاجر اور مولی دی طرح کٹ رہے۔ اچانک امام دی نگاہ اٹھی سورج تے پئی، سورج ڈل گیا، نماز دا وقت آ گیا، پہلا آ گیا جس ویلے مدینے چ جمعے دی نماز ہو رہی ہوگی، نبرا تے خطبے ہو رہے ہوں گے۔ امام نے آسمان وال ویکھیا، مولا نماز دا وقت آ گیا، نماز پڑھا کے جنگ کراں، غیب چوں آواز آئی تیرے بابے دی، نماز اثر قضا نہیں ہون دی، کسی سورج موڑ دیتا سی، یا اللہ میں نماز تے پڑھاں گا، پر نماز واسطے وضو ضروری ہے تے وضو واسطے پانی ضروری ہے، تے تو جاننا میں تے تین دنوں دا بھکا پیاسا ہوں، تے پانی دا نشان کوئی نہیں، غیب چوں آواز آندی ہے حسین فتیمم سیدن طیبا، پاک مٹی تے تیمم ہی کر لے گا، اکھاں وچ آنسو آ گئے، کدے دا تیمم کراں، اج ہر پاسے تے خون ہی خون پیا، کپڑیاں تے بھی خون ہے، غیب چ آواز آئی اج خون نال ہی تیمم کر لے، قیامت نو اس خون دا صدقہ نانے دی امت دے گناہ معاف کرا دیں، امام نے خون نال تیمم کر کے تے گھوڑے دی پشت اتے نماز نیتنی چاہی نا، تے آسمان وال ویکھ کے آکھیا امتحاناں وچ امتحان پائی جانا ہے، میں ہوں نماز تے پڑھن لگا وا پر کی کراں، جے قبلے وال منہ کراں تے دشمن وال کنڈ آندی ہے، تے دشمن وال منہ کراں تے قبلے وال کنڈ آندی ہے۔ آواز آئی فاطمہ دے لال دشمن وال کنڈ نہ کری، یاد نہ پھر کعبے وال کنڈ ہو جائے گی، آواز آئی نماز دی نیت کرنا تیرا کام ہے، کعبہ پھیرنا میرا ہے، امام نے گھوڑے دی پشت اتے نماز دی نیت کر لئی، ادھر بھی تیر ادھر بھی تیر ادھر بھی تیر، تیراں دا مینہ پیا وسدا ہے نہیں وسدی بارش تیراں دی، نہیں وسدی بارش تیراں دی، مینڈا پیر آکھے سبحان اللہ، نہیں وسدی بارش تیراں دی، مینڈا پیر آکھے سبحان اللہ، سارا تن زخماں تھی چورا شبیر آکھے سبحان اللہ، سارا تن زخماں تھی چورا شبیر آکھے سبحان اللہ، جدا وقت اخیر نماز پڑھی تقدیر آکھے سبحان اللہ، ممتاز برا دی لاش اتے ہم شیر آکھے سبحان اللہ، یا ایھا الذین آمنوا ایمان والو استعینوا بالصبر والصلاۃ، مشکل آ جائے صبر کرو تے نماز پڑھو، اس آیت تے جیڑا عمل کربلا امام نے کر کے دکھایا ہے نا، اج تک کسی ماں دے بیٹے نے ایسا عمل نہیں کیتا، ایو ہی وجہ ہے کہ 14 صدیاں ہو گئی نے اجے امام نو سلامیاں مل رہی ہیں، جو جو وقت گزرتا جائے گا امام دی بارگاہ وچ درودہ دے ہار تے اتھرواں دے تحفے پیش ہوندے رہن گے، آپ حضرات کثیر تعداد دے اندر ملک دے مختلف حصیاں تو تشریف لے آئے ہو، کراچی تو احباب آئے، ملتان تو آئے، ناروبال تو ساڈے عزیز بھائی ڈاکٹر محمد یوسف صاحب باجوہ اپنے دوستاں دی ہمراہ تشریف لے آئے، مانسیرے تو پشاور تو ملک دے مختلف اضلاع تو، میں دعا گو ہاں
اللہ زینب دے پیرا دا صدقہ سب نو اج راتی امام حسین تے امام دے نانے دی زیارت نو سب دیاں جھولیاں اپنے کرم دے خزانے تو بھر دے وے. میں حضور فخر المشائخ عالمی مبلغ اسلام پیر طریقت حضرت الحاج پیر سید شبیر علی شاہ صاحب گیلانی دا انتہائی ممنون ہاں کہ جنہاں نے کرم فرمایا تشریف لے آئے دونت بخشی. اللہ آپ دا فیضان قیامت تے جاری ساری رکھے. ہن چند الفاظ آپ دے خطبہ صدارت دے ہونگے, دعائیہ کلمات ہونگے اور اذان ہوے گی. اذان تو بعد نال جماعت ہو جائے گی, حضرت صاحب دی خصوصی دعا ہوے گی. پھر مسجد انتظامیہ نے خصوصا حضرت جناب حاجی محمد امیر صاحب نے, علامہ حافظ محمد یعقوب صاحب نقشبندی نے, صوفی محمد رفیق قریشی صاحب اور آپ جملہ رفقا نے تواڈے واسطے لنگر حسینی دا اہتمام کیتا ہے. تمام حضرات بڑے ادب و احترام نال لنگر کھاؤ گے. ہن نعرہ پر زور لگاؤ, حضرت اپنے دعائیہ کلمات تو نواز دے رہے. عالمی مبلغ اسلام حضور قبلہ پیر صاحب زندہ باد.